اوئے بندیا، ویچ کناں دے سوہنے لگدے نیں جے کنیں ول پایا۔ اج میں ستی پئی آں ویچ دلیلاں دے۔ اللہ جانیا اے باہروں کنڈا ای او کائیں کھڑکایا۔ میں تاں بال باندھی اٹھی آں۔ اے میں تاں بیلی بودیاں دا ویہڑے چ آیا۔ میں تاں چماں منہ تے متھا، اوئے اتوں آئے چا کے نال سینے دے آئی لایا۔ تے کدی میتھوں جٹ وی ناہی او وسدا۔ اوئے اج تینوں ماچھیے دشمن میرے کائیں بنایا۔ اسی اگے دے بڈھیاں موئے تے مکے ودے ہاسے۔ اوئے اتوں آئے توپ تیریاں چ سانوں اے مار مکایا۔ اپنا ناں تاں وسایا۔ اوئے پیو دے نام بہاول شیر سدایا۔ اڈا مینوں بوٹی پال دا لگدا رہندا ای۔ اوئے چک وی نور کے کوٹھیاں چ میں گھر بنایا۔ استاد میرا ماہو ظفر، جس دا ضلع جھنگ دا ہویا، اے جس پر اللہ دی مینوں ڈھولیاں دا ویل سکھایا۔ تے مرشد میرا حسن ماہی گیلانی، عاشق والے پیر ای، جیندی وی اوئے دعائیں دے نال پیر وچ مداناں دے جا ٹکایا۔ پتر ہتھ دی ڈھوہنی ہوندی اے نا، اے وی آئی پر اللہ دی، او دھیاں شودیاں ہوندا نیں مال پرایا۔ اے دعا نورے کی لکھ میں دنیا لد گیا ای۔ اج تائیں بندہ او دوارا پائی کے کوئی نہیں۔ مڑ وی آیا بندے سوہنے لگدے نیں کنیں ول آئی پایا۔ اے جو مڑ کنیں ول تھی گیا۔ یاری لا کے وگیا توں جانا اے۔ اے جانی اس ملک بیگانے نہ کی گیا۔ میں اچی رواں تے رائیاں جگ سنائیندی رہی ہاں۔ میرا وی اے پر اللہ دی وسدا ولدا گھر لٹی گیا۔ او نہ وگ گیا سجناں توں پچھے۔ میں تے منجی چ ملی اے۔ وے جانی آئی بہت میرے سولی تے یار ٹنگی گیا۔ او نہ موڑے انہاں دے ساتھ پر اللہ دی کوئی نہیں ہٹنا ہے۔ جنہاں دا وی کاٹھیاں نکواں دے انہاں دیساں توں ساجھرے دے بار لدی گیا۔ میں اچی رواں تے جگ سنائیندی رہی ہاں۔ انج وی اوئے، پر اللہ دی چٹے رڑے تے میرا کملی دا یار کھڑی گیا۔ اے اگے آئے سے عشق دے پچھے۔ سوہنا وڈی مگر جوگن دے زہر سپاں دے پی گیا۔ جیندا ہتھ لائیں تے کری وراٹیا پچھاں۔ ساڈا حق نواز اگلا رٹھا مانا۔ مڑ وی منی گیا۔ بندے سوہنے لگدے نے چھتیاں دے دیرے۔ واہ جی واہ۔ میں تاں ستی پئی آں وچ دلیلاں دے۔ اجے تاں کول ٹریا نی لاد ستھیڑے۔ میں تاں جوشی کولوں بڈھے پچھاں۔ دس وے جوشی سجن میرے دور کہ نیڑے۔ جوشی تاں میں دا ماریا کوڑ مریندا۔ ویلیاں سرگ والا او کاٹھیا اگے نالوں گیا نی او وانگوں پریڑے۔ وگ گیا دیا مینوں جھگیاں تیر مریندیاں ہن۔ او کھاون آئے ودے یوسف کڑمی نوں ویہڑے۔ سوکھیاں دا سانگ پر اللہ دی کوئی نہیں ہوندا۔ اج مینوں دسیاں جانی وی بھلا بیلی شریک ہوندے نے کیہڑے۔ میں تے اندھیر وڑ کے بھلے چروندی رہندی آں۔ باہروں مینوں کردے نی لوک بکھیڑے۔ مینوں مدت وی نورے کیا گزر گئی ہے۔ جانی وی بہت تے منہ ڈٹھیا ہویا تیرے۔ جیہڑیاں گلاں توں میں تینوں روز اڑیندی آں منہ۔ واہ واہ۔ لکھیا گیا اے۔ اج وی اوہے او کھرلا اوہے ساگی دوئے پتھر جگیڑے۔ شالا رلیاں جوڑیاں کسے دیاں نہ پھٹن۔ انج وی پر اللہ دی ایہو جے بڈھیاں دے بھج جاندے نے ٹھیڑے۔ ہیر دماغ میاں رانجھے دی آئی۔ ایویں کوڑی کھیج مریندے ٹر گیا نی کھیڑے۔ اسی ایتھوں ڈھولے آ کے گھر وگ جیساں۔ پچھے وی بابے خان دیا کہندے نال بوجھڑے سجڑے۔ جیندا ودلا دے گھر آڈے پچھاں۔ اج مینوں گھر آن کے ڈھکی کھلی آئی۔ مڑ وی نیڑے شالا دکھی کوئی نہ ہووے، کدی دکھیاں دے وی دیاں پرتی جیسن۔ نیت غریباں دے اُتے بابا ظلم کریندے آئن۔ اک دیہاڑی بدلے سانوں وی ڈھی جیسن۔ اینا موڑ سجناں دا پیا مان کرنا اے۔ اک دیہاڑی ایہہ نین ساڈے وی لٹی جاسن۔ فوٹو بت دے روح نوں جانی پائے جاسی۔ او جدن بیرے سکھاں تے یارو تلی جاسن۔ جیہڑے آئے بندے شوہدے دکھی ہوون، حق نواز او دارو سمجھ کے پی جاسن۔ تینوں اے سجن بادیاں دے کوئی نہیں لبھنے۔ جدوں اگوں کندھاں دے وی پیچ بھڑی جاسن۔ او توں سانوں اودوں نہ ملسیں، جدوں وی کفن دے چارے لوڑ چھکی جاسن۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ جیندا وت لائیں تے کری ہٹی او پچھاں۔ اج انہاں سجناں دے ملے اگلے رٹھے مانا۔ مڑ وی اوئے منیا جاسی، چھڈ دے ویڈیو ساڈی اگلی رت نہیں۔ او تے گئی اے بڈھیا ڈھل جوانی آ۔ اج مینوں نگیاں دا نہ سجناں دا بہت نہیں۔ واس دام تیرے دی بنی وندی اے۔ اج وی جانیا ساڈے نال او پھوٹ نہیں۔ روندی روندی دی دھپ جاندی اے۔ واہ واہ۔ او نانا میرے دی محبت دی چپ نہیں۔ تلخی اے جان ساڈی نوں لگی اے۔ وے جانیاں جندر بھجدا پانی دا گھوٹ نہیں۔ جے نی لایا او نال ساڈے، اج وی بابے دے اندر وڑ گلے گنائی۔ میں تاں شوق انہاں سجناں دی نوں آیا ہاں۔ مینوں وی گیلانیاں دا دتویا او بہوں کجھ، مینوں ہور کسے شے دی بھکھ نہیں۔ ساتھ یار دے اتے جھٹ پرانے ہوندے آئن۔ میرے نیت دے پردیسی ڈھول رہے، اگے وی کسے تے بہت نہیں۔